یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا اور جو راز عمر دا منکر ہے او بندہ سے بشر دے دین تے نہیں آیا او جے صدیق دا سچ مشکوک تے پھر سچ زمین تے نہیں آیا جے صدیق دا سچ مشکوک پھر سچ زمین تے نہیں آیا صحابہ دی عظمت سناون ثواب صحابہ دی عظمت سناون ثواب صحابہ دی عظمت سناون ثواب غلام صحابہ صداون ثواب غلام صحابہ صداون ثواب کہ نبی دے یاراں دی جتیاں دے تھلے نبی دے یاراں دی جتیاں دے تھلے نبی دے یاراں دی جتیاں دے تھلے اکھاں تے پلکاں بچھاون ثواب اکھاں تے پلکاں بچھاون ثواب کہ نبی دے یاراں دی عظمت دی خاطر بھائی امین صاحب شراز بھائی ناصر اے تواڈی نظر میں شیئر کرن لگا نبی دے یاراں دی عظمت دی خاطر نبی دے یاراں دی عظمت دی خاطر جلسے تے محفل کرانا ثواب جلسے تے محفل کراون ثواب کہ شریعت دے اندر نہیں چھپدا روزہ شریعت دے اندر نہیں چھپدا روزہ شریعت دے اندر نہیں چھپدا روزہ صحابہ دی عظمت صحابہ دے نعرے لگاون ثواب غلام صحابہ صداون ثواب السلام علیکم حضور آئے تو سر آفرین اشپا گئی دنیا حضور آئے تو سر آفرین اشپا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا بجھے چہروں کا زنگ اترا ستے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا یہ تھے شاعر اسلام محترم جناب قاری ذیشان محمدی صاحب جو کہ بڑے ہی پیارے انداز میں آپ سے ہم کلام تھے ماشاءاللہ ہماری اس محفل کی رونق فضیلت الشیخ حضرت مولانا قاری اعجاز الرحمان محمدی صاحب حافظہ اللہ تعالی اس محفل کی زینت بن چکے ہیں انشاءاللہ چند ہی لمحوں میں ان کا خطاب شروع ہو جائے گا لیکن ان کے خطاب سے قبل مختصر نعت کے لیے میں دعوت دیتا ہوں چھوٹا بچہ احمد محمدی
انشاءاللہ وہ آپ کو نعت سنائیں گے، اور اس کے انشاءاللہ فوراً بعد فضیلت الشیخ حضرت مولانا قاری اعجاز الرحمان محمدی صاحب حافظہ اللہ تعالی کا بیان شروع ہو جائے گا۔ تو آپ سے ہم کلام ہوتے ہیں محترم احمد محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نادان کو اس بات کا بالکل نہیں پتا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ جھوٹی نوازشان کے بارش فضول ہے، مجھ کو ناکام کرنے کی سازش فضول ہے۔ میرا قدم قدم پہ اللہ ہے مددگار، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ کل تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے۔ اس وقت آسمان سے، اس وقت آسمان سے آئے گی یہ صدا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ یہ بچہ بہت ہی پیارے انداز میں حمد و نعت پیش کر رہا تھا۔ اللہ اس کے علم و عمل میں اللہ برکتوں کے نزول فرمائے، اور جن احباب کی اولاد نہیں ہے اللہ انہیں نیک صالح اولاد عطا فرمائے، اور اللہ تمام احباب صاحب اولاد کی اولاد کو نیک اور ماں باپ کا سچا فرما بردار بنائے۔ ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا قاری اعجاز الرحمان محمدی صاحب آپ سے مخاطب ہوتے ہیں۔ میں ان کو دعوت پیش کروں گا کہ وہ آپ سے ہم کلام ہو، لیکن ان کے خطاب سے قبل ایک دفعہ آپ نے بیداری کا ثبوت دینا ہے۔ نعرہ تکبیر، سارے ہاتھوں کو اٹھا کے نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، رفت مصطفیٰ، شان مصطفیٰ حضرت مولانا اعجاز الرحمان محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے شک تسی مینوں نہ پیسے دیو، لیکن بچے نے تواڈے سامنے ایڈی پیاری حمد پڑھی ہے، تے چھوٹے بچیاں دی حوصلہ افزائی ہونی چاہیے۔ 100 500 ہزار نہ فرق نہیں پی جاتا۔ یقین کرو لوگ گانیاں تے فلماں تے، خاص طور تے ساڈا پڑوسی انڈیا اتنا پیسہ انویسٹ کر رہا، خرچ کر رہے، انہوں نے آون والے 50 100 سال واسطے اپنے سنگر تیار کیتے ہوئے نے، چھوٹے چھوٹے بچے۔ اگر وہ اج اپنا کام بند کر دیون، نویں پروڈکشن نہ کرن، نویں تیار نہ کرن، تو جو تیار ہو چکے نے 100 سال تک وہ چل سکتے ہیں۔ اسی کی کیتا ہے؟ ساڈی انی محنت دین واسطے نہیں ہے جنی انہاں دی باطل واسطے محنت ہے، تے سانوں زور زیادہ لگانا چاہیے۔ اس طرح دے موقعوں تے اگر کوئی چھوٹا بچہ عام معمول تو ہٹ کے، چھوٹے بچے عام پروگراماں دے اندر نعت وغیرہ نہیں پڑھتے، اگر کوئی پڑھتا ہے کوئی سناندا ہے تو اس دی حوصلہ افزائی کیتا کرو۔ میں غلط نہیں کیتی؟ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اور جلسے دے اندر کچھ بندے ہوندے نے جڑے بڑے غصے نال ویکھ تے جلسہ
ਘਰੋਂ ਤਾਂ ਖਰਾਬ ਕਰਨ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦੇ ਗੁੱਸੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਗਲਤ ਅਸਰ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਔਰ ਕੁਝ ਬੰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਜਲਸੇ ਅੰਦਰ ਰੌਣਕ ਹੁੰਦੀ ਹੈ, ਬਹਾਰ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇ ਖਤੀਬ ਨੂੰ ਤਾਂ ਉਹ ਚੰਗੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਗੱਲ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਬੋਲ ਕੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਤੇ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਗੁੱਸੇ ਨਾਲ ਵਹਿੰਦੇ ਰਹਿਣ, ਉਹ ਭਾਵੇਂ ਜਿੱਡੇ ਵੀ ਮੋਤਬਾਰ ਹੋਣ, ਉਹ ਖਤੀਬ ਨੂੰ ਅੱਛੇ ਨਹੀਂ ਲੱਗਦੇ। ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਸਾਰੇ ਹੀ ਮੁਅੱਜ਼ਜ਼ ਹੋ, ਸਾਹਿਬ ਕਦਰ ਹੋ, ਸਾਹਿਬ ਇhtਰਾਮ ਹੋ। اللہ ਤੁਹਾਡਾ ਸਭ ਦਾ ਆਣਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਅੰਦਰ ਮਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ۔ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਸਫੇਦ ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਮਜਲਿਸ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਹਯਾ ਅਰਸ਼ ਵਾਲਾ ਵੀ ਕਰਦਾ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੀ ਬਰਕਤ, ਇਹਨਾਂ ਦੀ ਬੈਠਣ ਦੀ ਬਰਕਤ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦਾ ਬੈਠਣਾ ਵੀ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਬਾਇਸ ਬਰਕਤ ਬਣਾਏ। اور اس مجلس نو سجان والے، اس دا انعقاد کرنے والے، اللہ انہاں دیاں نسلاں نو آباد فرمائے، اور اس گھر نو اللہ قیامت دی دیواراں تک آباد فرمائے۔ جو پریشانیاں نے اس دی تعمیر اندر، اس دی آباد کاری اندر، اب اللہ اپنی رحمت دے خزانے دے وچوں انہاں دے منہ کھول کے اس مسجد دیاں ساریاں پریشانیاں نو دور فرمائے۔ دل لا کے سنو گے انشاءاللہ۔ دوسری دفعہ میری آمد تواڈے کول ہوئی ہے، پہلی دفعہ میں آیا سا، میں تو بہت خوش گیا سی۔ تسی بہت دل والے لوگ ہو، بہت محبت والے، پیار والے ہو۔ اللہ تواڈے گھراں نو آباد فرمائے، تواڈی نسلاں نو آباد فرمائے، دنیا آخرت تواڈی بہتر فرمائے۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ کھول کے ڈرنا۔ الحمدللہ العلی الکبیر المتعال، الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد۔ رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔
صدقے محمد بناون والیا حمد تے نعت میں کٹھی شروع کی تھی اور تواڈے ذوق دا پتہ چلدا ہے تسی کنے ذوق نال بیٹھ کے سن رہے ہو تیرے صدقے محمد بناون والیا تیرے صدقے محمد بناون والیا سارے جگ نالوں وکھرا سارے جگ نالوں وکھرا سجون والیا تیرے صدقے محمد بناون والیا ساری کائنات دا خزینہ اونوں ملے شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملیا شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملیا مدینے وچ سونے نو سلاون والیا تیرے صدقے محمد بناون والیا اور جملے میں بڑے پیار نال بڑی محبت نال گم ہو کے لکھے نے اقصا دے وچ سارے نبی تو بلائے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے اقصا دے وچ سارے نبی تو بلائے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے کل نبیاں دا امام بناون والیا تیرے صدقے محمد بناون والیا آخری جملہ اس نظم دا اینا کسے ہور نو تو شان عطایا نہیں اینیاں بلندیاں تے کسے نو چڑھایا نہیں اینیاں بلندیاں تے کسے نو چڑھایا نہیں ستاں فلکاں دے اوپر بلون والیا تیرے صدقے محمد بناون والیا حضرات دنیا نے بڑا بڑا حسن ویکھے آئے بڑے بڑے حسین آئے بڑے بڑے سونے آئے بڑے سونے نین نقشہ والے آئے بڑے بڑے جمال والے آئے ایک حسن دا جلوہ عزیز مصر دے محل دے اندر مصر دیاں بیبیاں ویکھیا جدو یوسف نبی دا حسن ویکھیا کہن لگیاں حاشا للہ قسم انسان
لگدا نہیں، اے تا کوئی معزز فرشتہ لگدا ہے۔ جدوں یوسف نبی دا حسن ویکھیا مصر دیاں بیبیاں نے انگلاں کٹ لئیاں، اپنے ہاتھ کٹ بیٹھیاں، اگلاں گم ہو گئیاں، اگلاں مکوف ہو گئیاں، دماغ خراب ہو گئے، دماغ بند ہو گئے۔ یوسف نبی دا حسن تکیا، دماغ خراب ہوئے، انگلاں کٹ لئیاں، تے جنہ میرا پاک نبی تکیا، جنہ آمینہ دلال تکیا، او جنہ عائشہ دا شوہر تکیا، او جنہ خدیجہ دا شوہر تکیا، جنہ حسن حسین دا نانا تکیا، جنہ فاطمہ دا بابا تکیا، جنہ صدیق دا یار تکیا، جنہ عمر دا یار تکیا، حضرات جنہ رب دا حبیب ویکھیا، جنہ رب دا محبوب ویکھیا، جنہ وضوحا دا چہرہ ویکھیا، جنہ واللیل دیاں زلفاں ویکھیا، جنہ نشرہ دا سینہ تکیا، جنہ وما رمیت دے ہاتھ تکے، جنہ میرے پاک نبی دا حسن ویکھیا، جنہ آقا دیاں بلیاں ویکھیاں، جنہ آقا دے رخسار تکے، جنہ آقا دی پیشانی تکے، جنہ آقا دیاں زلفاں تکیاں، جنہ آقا دے نین تکے، جنہ آقا دا اٹھنا بیٹھنا تکیا، اللہ دی قسم اونا انگلا نہیں کٹیاں، اونا نے جانا واریاں نے، اونا نے تن من دھن واریا، اونا نے گھر بار لٹائے نے، مصر دیاں بیبیاں نے جدوں یوسف نبی دا حسن ویکھیا، اونا نے انگلا کٹیاں، جدوں بلال نے حسن تکیا، جدوں بلال نے آقا نو ویکھیا، او جدوں بلال نے کلمہ پڑھیا، بلال انگاریا تے لیٹیا، لیکن بلال دا ایمان نہیں ڈولیا، دنیا دا حسن ویکھو دماغ خراب ہوندا ہے، دنیا دا حسن ویکھو دل بے قرار ہوندا ہے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا، اللہ ذوالجلال نے میرے پاک نبی نو انج دا حسن عطا فرمایا۔ آقا فرماندے نے او کائنات والےو، جس بندے نے ایک واری ایمان دی حالت اندر میرا مکھڑا تکیا، اللہ نے اس بندے تے جہنم دی اگ نو حرام کر چھڈیا ہے۔ اے میرے نبی دا حسن ہے، اے میرے نبی دا چہرہ ہے، اے میرے نبی دے نین نے، اے میرے آقا دا جمال ہے۔ اللہ اکبر، اللہ بن دیکھ فدا ہے ہر کوئی، بن دیکھ فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں، او جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما، وہ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا۔ مسلم مصطفیٰ دے حوالے نال میں چند گزارشات کیتیاں نے۔ میرا اصل موضوع ہے نبی دے نال محبت، آقا دی اطاعت و فرما برداری۔ تو شروع دے اندر تھوڑا جا ایمان ذوق تازہ کرنے واسطے حسن مصطفیٰ دیاں چند جھلکاں میں تواڈے سامنے رکھ رہے ہیں۔ توجہ ہے سارے ساتھیاں، سمجھ بھی آ رہی ہے؟
نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ نے انج دا حسن عطا فرمایا. دنیا دا حسن ویکھو دماغ خراب ہوندا ہے, دل بے قرار ہوندا ہے, لوگ اپنی دولت لٹا دیندے نے, شراب نوشی تے لگ جاندے, نشے تے لگ جاندے. خدا دی قسم اللہ نے میرے آقا نو حسن انج دا دتا جن نے ایک واری تکیا اوندا دماغ ٹھیک ہو گیا, دنیا بھی بن گئی, آخرت بھی بن گئی. پھر جن نے آقا نو تکیا کسے ہور ول نہیں تکے. جن نے میرے نبی دا حسن ویکھیا پھر کسے ہور دی حسن دی انہوں لالچ نہیں رہی, کسے ہور دے حسن دی اس نو خواہش نہیں رہی. اللہ دی قسمیں کئیاں نے صرف چہرہ ویکھیا تے کلمہ پڑھ لیا. جدو پوچھا گیا تسی بحث نہیں کیتی, مباحثہ نہیں کیتیا, مسئلہ مسائل نہیں پوچھیا, بغیر پوچھن تو تسی کلمہ کیویں پڑھیا؟ انہوں نے آکھیا ساریاں ساڈیاں مسئلے مسائل والیاں باتاں مک گئیاں جدو اسی چہرہ ویکھیا. ساڈے دماغ دل نے گواہی دیتی ایویں دا چہرہ سچے نبی دا جھوٹے بندے دا ہو ہی نہیں سکتا. اللہ نے انج دا میرے نبی نو بنایا, کڈا سونا بنایا, اینا سونا رب. یہ بھی جملے میرا خیال تواڈے کول میں پہلی دفعہ سنا رہا, بڑے پرانے لکھے ہوئے نے. اینا سونا رب سونے نو بنایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے. اینا سونا رب, اینا سونا رب. او امتیوں غور کرو تواڈے نبی دا حسن دس رہا. اینا سونا رب سونے نو بنایا سونیاں دے مان ٹوٹ گئے. سونے ورگا نہیں, سونے ورگا نہیں جگ تے کوئی آیا, سونے ورگا نہیں جگ تے کوئی آیا, سونیاں دے مان ٹوٹ گئے. اینا سونا رب سونے نو بنایا سونیاں دے مان ٹوٹ گئے. بڑی محبت نال جملے لکھے, اللہ دے فضل دے نال پورے ملک دے اندر مشہور ہوئے. اج تسی بھی محبت نال سن لو. موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلیے, تیرے نالوں سونے چنا او دے پیر دی تلیے. موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلیے, تیرے نالوں سونے چنا او دے پیر دی تلیے. او جدو چن نے تکایا تھوڑا جنہ شرم آیا, پھر تاریاں نو بلایا. او جدو تاریاں جھرمٹ پایا ادو سارے آنے گایا سونیاں دے مان ٹوٹ گئے. اینا سونا رب, اینا سونا رب, اینا سونا رب سونے نو بنایا سونیاں دے مان ٹوٹ گئے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی محبت دے اندر میں بڑے کلام لکھے, بڑے جملے لکھے, لیکن اس نعت دے اندر میں جملہ ایڈ کیتا, توجہ فرماؤ. کعبے تے چڑھ کے اذان سنائیے, کعبے تے چڑھ کے اذان سنائیے, کولیا تے لیٹ کے بھی دیندار دکھائیے. او جدو حبشینو, او جدو حبشینو, خدا دی قسم قریشی بھی ہاشمی بھی بڑے بڑے سونے سن, لیکن جدو حبشینو, او جدو حبشینو سینے سونے لایا تے سونے آندے مان ٹوٹ گئے. اینا سونا رب, او اینا اونچا رب, اینا پیارا رب سونے نو بنایا سونے آندے مان ٹوٹ گئے.
حضرات آؤ میں حسن دی گل نو ختم کر دیواں آؤ نا عیداں تے محبت رسول دے حوالے نال چند گلاں کر لئیے اللہ اکبر اللہ ویسے تے موضوع بڑا طویل ہے میں جتنا بھی بیان کرا مکنا کوئی نہیں آؤ نا محبت دی گل کرنے اج میں بھی 1400-1500 سال بعد میں بھی دعویٰ کرنا مینوں آقا دے نال بڑا پیار ہے مینوں بڑی محبت ہے اسی صرف گفتار دے خاصی کردار دے خاصی نہیں ساڈے لباس تو ساڈی شکل و شباہت تو ساڈے گھراں دے ماحول تو ساڈی معیشت تجارت تو کدے بھی نبی علیہ السلام دی محبت دی جھلک نظر نہیں آندی آؤ لوگوں میں انہاں دی گل دساں جنہاں نے تن من دھن واریا ہے جنہاں نے سب کچھ قربان کیتا ہے او بیوی بچے چھڈ کے آئے او گھر بار چھڈ کے آئے ایک میرے نبی دا یار ہے جس دا نام ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اب ایکنا انہاں دی محبت کیویں دی تے ساڈی محبت دا موازنہ کریا جے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے جدوں کلمہ پڑھیا شہزادیاں والی زندگی گزارن والا بڑی سونی چھاٹ والی زندگی گزارن والا نوجوان ہے جدوں کلمہ پڑھیا ہجرت کر کے مدینے آن لگے نے مکے تو روانہ ہوئے نے اینج گھر دے وچوں باہر نکلے نے سامنے سارے لوگ نظر آئے گھر والے نظر آئے بہنا برا نظر آئے ماں باپ نظر آیا رشتہ دار نظر آئے اللہ اکبر الوداع کرن واسطے نہیں آئے رخصت کرن واسطے نہیں آئے بلکہ رستہ روک کے آئے کہندے نے عبد الرحمن اگر تم مدینے جانا ہے جیڑا کچھ لے کے چلے آئے یہ سارا کچھ سانو واپس کر جا اللہ اکبر سسرال والے آ گئے بیوی کھولئی اپنی بیٹی لے گئے بچہ لے گئے حضرات بھائی اگے آ گئے عبد الرحمن بن عوف دے کولو جو کچھ بھی سامان پیسہ روپیہ سب کچھ لے گئے انہاں نے سواری بھی چھین لئی اللہ اکبر ایتھے ہی بس نہیں ہے بیوی بھی چھن گئی بچہ بھی چھن گیا اللہ اکبر سامان بھی چھن گیا سواری بھی چھن گئی آخر کار تن دے کپڑے رہ گئے پیراں دے اندر جوتا بچیا وہ بھی اتاریا گیا جسم تو کپڑے اتارے گئے پیراں دے وچوں جوتا اتاریا گیا ایک چھوٹا جہا کپڑا لے کے عبد الرحمن نے اپنا سطر ڈھانپے آئے اس طرح مدینے روانہ ہو گئے عرب دیاں گرمیاں دے اندر عرب دے تپدے صحراواں دے اندر عبد الرحمن سفر کردے کردے جدوں مدینے پہنچے نے ظہر دی نماز دا وقت دے میرے پاک نبی نے جدوں سلام پھیریا میرے آقا دیاں نظراں پیاں عبد الرحمن دروازے دے اندر نظر آئے آقا فرماندے نے عبد الرحمن یارا کیویں آیا ہے او میرا عبد الرحمن کس حالت دے اندر آیا ہے حضرت عبد الرحمن کہندے نے سونیا میرا سارا کچھ چھنیا گیا ہے آقا بیوی بچہ بھی دے آیا ساسو سامان بھی دے آیا تن دے کپڑے بھی دے آیا اللہ دے رسول دے محبت بچا کے آیا تہاڈی محبت لے کے آیا آ ویکھو بھوک دے نال میرا پیٹ کمر دے نال لگے آئے پیاس دی وجہ تو میرے ہونٹ خشک ہو گئے نے آقا پیدل چلدیاں میرے پیر پھٹ گئے ہڈیاں دے اندروں خون جاری ہے آقا سب کچھ لوٹا کے آیا ماں اور تہاڈی محبت بچا کے آیا ماں آقا فرماندے نے عبد الرحمن اگر سارا کچھ لوٹا کے آیا ہے ساڈی محبت بچا کے آیا ہے پھر سمجھ لے تو کچھ بھی لوٹا کے نہیں آیا سارا کچھ پا کے آیا اللہ اکبر اللہ ٹھڈوں بھوکے او پیروں ننگے
یاد نہ راندے جڑے آ بیٹھے لولا بیٹھے سارے جگ نو بھولو مت فارس چھڈیا نبی دے بوے اتے پا بیٹھے او نہ ہور خدا کولو کی جڑے لب حبیب خدا بیٹھے انہاں نو میرا نبی مل گیا تو سمجھ لو جہان دیاں کامیابیاں مل گئیں انہاں مڑ کے پھر نہیں ویکھیا نہ انہاں ویکھان کیتا میرے نبی دی محبت تو تے اللہ نے جدو لوگ انہاں دی قربانی ویکھی نا انہاں لوگاں دے دل اندر ایمان تے جذبہ ویکھیا تے میرے رب نے پتہ ہے کی اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوان اللہ فرماندے نے میں اپنے نبی دے یاراں دی محبت ویکھ کے انہاں تے راضی ہو گیا آخر دے اندر جو مہر لگنی ہے نا وہ لگنی ہے رب دی رضا دی تے او جیڑی آخر تے نعمت رب نے اس دا ذکر کرنا ہے اللہ نے دنیا دے اندر چلدیاں پھردیاں میرے نبی دے صحابہ نو عطا فرما چھڈ اندر بڑے بڑے آئے نے لیکن میں ایک ایسے بندے دا ذکر کرنا چاہنا ایک ایسے یار دا ذکر کرنا چاہنا جس نے محبت دی مثال پیدا کر چھڈی ہے اس دی مثال کوئی بندہ بن نہیں سکدا انہاں دا نامی اسم گرامی حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ وہ کہہ دو رضی اللہ تعالی توجہ میرے پر رکھو ذرا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا میں ذکر اس وجہ تو کر رہا ہوں کیونکہ اس وقت غلامہ دی کوئی خاصیت نہیں سی کوئی ویلیو نہیں سی غلامہ دا کوئی مقام نہیں سی عزت نہیں سی غلامہ دے اندروں میں او غلام جڑے حبشہ دے رہن والے کالے رنگ والے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ غلام سن نسل غلام سی حضرت بلال دا رنگ کالا سی ہے غلام سن بکریاں چراندے ماراں کھاندے لوگاں دیاں گالیاں برداشت کردے لوگاں دیاں جھڑکاں برداشت کردے مکے دے اندر امیہ دی غلامی دے اندر کئی دن گزر گئے مہینے سال گزر گئے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے جدوں میرے پاک نبی دا چہرہ ویکھیا میرے نبی دا انداز ویکھیا میرے آقا دی گفتگو سنیے دعوت سنیے میرے آقا دا دعویٰ سنیا نبوت دے بارے پتا چلیا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے دل دے اندروں آواز آئی بلال اس دین نو قبول کر لے اس شریعت نو من لے اس نبی دا کلمہ پڑھ لے بلال نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے آتنو دسا محبت کس نو کہندے پیار کس نو کہندے حضرت بلال نے جدوں کلمہ پڑھیا امیہ نو پتا چلیا امیہ کہندا بلال گل سن ہے تو میرا غلام ہے تو میرے گھر دا کھانا کھان والا میں تینوں پالنا میں سنبھالنا تیرے پیسے میں دیتے نے مل میں بھرے آئے تو میرا غلام ہے مینوں چھڑ کے کسے ہور دے پل ویکھے مینوں گوارا نہیں امیہ بدبخت نے ابو جہل دے نال مل کے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو تکلیفاں دینیاں شروع کیتیاں مارا مارنیاں شروع کیتیاں مکے دیاں گھاٹیاں دے اندر گھسیٹیا جا رہے ہیں حضرت بلال نو گھوڑے مارے جا رہے حضرت بلال دا کھانا پینا بند کیتا جا رہا حضرت بلال رضی اللہ تعالی عنہ تے سختیاں در سختیاں کیتیاں جا رہیاں نے سزاواں دتیاں جا رہیاں نے انہاں لوگاں دا دل نہ بھریا انہاں لوگاں دا من نہ بھریا حضرت بلال نو گرم ریتا تے لٹا
کے سینے تے پتھر رکھیا اجے بھی دل راضی نہ ہویا لیکن مقابلہ بھی کس دے نال ہے حبشی دے نال ہے مقابلہ بھی کس دے نال ہے نبی دے غلام دے نال ہے مقابلہ بھی کس دے نال ہے نبی دے صحابی دے نال ہے حضرات دل نہ بھریا انہاں بدبختاں نے اگ جلائی انگارے بنائے حضرت بلال نو انگارے تے لٹایا سینے تے پتھر رکھیا ہل نہیں سکدے اٹھ نہیں سکدے بج نہیں سکدے اپنے آپ نو بچا نہیں سکدے اگ نو بجھا نہیں سکدے آخرکار حضرت بلال دی کمر دے اندروں چربی پگھلی ہے کمر دے اندر سوراخ ہو گئے انگاریاں نے سارا گوشت جلا دیتا چربی پگھلی ہے جسم دے اندروں خون رسیا اس دے نال انگارے بجھ گئے اگ بجھ گئی لیکن انہاں دے ظلم دی اگ نہ بجھی انتقام دی اگ نہ بجھی جویں جویں انگارے بجھدے جا رہے حضرت بلال دا ایمان ڈولیا حضرت بلال دا ایمان نہیں ڈولیا ایمان مضبوط ہوتا جا رہے حضرات اج اس مسجد دے اندر بیٹھ کے اگر میں کہواں اللہ اکبر اللہ احد اللہ الصمد یہ کوئی بڑی بات نہیں بڑی بات نہیں کیونکہ مسجد دے اندر تسی بیٹھن والے میرا احترام کر دیو محبت کر دیو میں سفر کر کے آیا تہاڈا مہمان مسجد دے اندر اے سی چل رہا ہے پنکھے چل رہا ہے لائٹنگ ہے حضرات اللہ دا نام لینا کوئی مشکل نہیں لیکن میں اس وقت دی گل کر رہا ہوں جدوں میرے بلال نے اگ دے انگاریاں تے لیٹ کے اللہ احد آکھیا ہے جدوں بلال نے انگاریاں تے لیٹ کے اللہ اکبر آکھیا ہے میں 360 بت نو نہیں مندا میں تے عرش والے کلے رب نو مننا وا سارے مکے نے ٹل لایا سارے مکے نے زور لایا امیہ نے بڑا زور لایا بلال دی آواز بند کر سکیا بلال دی آواز نہیں بند کر سکیا اللہ اکبر اللہ میں پھر قلم اٹھایا تے لکھ دیتا حضرت بلال دی محبت دے اندر میں کلام لکھیا اللہ اکبر اللہ اللہ احد بے مثال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا اللہ احد بے مثال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا مارا پیا کھامدا مدنی دا یارے حبشہ دا رہن والا کنا وفادارے ذرا بھی نہیں ویکھ لو ملال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا سیال کوڑ دے رہن والے ہو محبت کرنے والے ہو دیوانے ہو پروانے ہو نبی دے امتی ہو ذرا غور کرے آجے کالا رنگ تے حبش دے رہن والا لوگاں دی نظر اندر کالے رنگ دی ویلیو کوئی نہیں اہمیت کوئی نہیں لیکن میرے رب نو کون پوچھے رب نو کون کہے اگر وہ کالے رنگ نو عزت دے تے انج دیندا ہے کالا رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کافر کہن بلال نو چھڈ کلمہ پتھر مارن پیرا میں چکل لا کے تے بلال آکھے میں کلمہ نہیں چھڈنا تسی دیکھ لو اپنا ٹل لا کے تے رب حسن بلال دا بند چھڈیا ہر سونی صورت تے دل لا کے
حضرت زیوکار حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا ذکر میں اس وجہ تو کر رہا ہوں کیونکہ حضرت بلال دی میرے پاک نبی نال رشتہ داری کوئی نہیں. حضرت بلال ہاشمی نہیں، قریشی نہیں، مکی نہیں، سردار نہیں. حضرت بلال دے کول دولتاں دے انبار نہیں سن. حضرت بلال دے خاص تعلقات نہیں سن مکے دے اندر. حضرت بلال دے کوئی سپورٹ کوئی نہیں سی مکے دے اندر. کلا بندہ سی، کلا غلام سی، لوگاں دیاں مارا کھاندا سی. لیکن بلال نے محبت کیتی ہے، بلال نے وفا کیتی ہے. اللہ نے پھر انج رنگ لائے نے، اللہ نے پھر انج مل پائے نے، اللہ نے پھر انج انعام دیتے نے. آقا فرماندے نے بلال میں جنت دی سیر کردا پیا سا، جنت دے اندر چلدا پیا سا، مینوں چلن دی آواز آئی ہے. اللہ اکبر اللہ. بلال مکے دے نوکیلے پتھراں تے پیر رکھدا ہے. بلال دے پیر رکھن دی آواز جنت دے محلاں دے اندر سنائی دیندی ہے. جنت دیاں حوراں سندیاں نے، جنت دے فرشتے پہ سندے نے. او جنت دیاں باغاں دے اندر میرے بلال دی جتیاں دی آواز پہنچی ہے، میرے بلال دے قدماں دی آہٹ پہنچی ہے. انیاں شاناں پا گیا، ان مقام پا گیا، انیاں بلندیاں پا گیا، انیاں رفتاں پا گیا، انیاں شاناں پا گیا. وہ حبشہ تو آن والا، وہ دور دراز تو آن والا، وہ لوگاں دیاں نوکریاں کرن والا ان شان پا گیا. کس وجہ تو اللہ فرماندے نے میں بلال دا دل ویکھیا، میں بلال دا ایمان ویکھیا. رنگ دا کالا سی، رنگ کالا سی، لیکن بلال دا دل نورانی سی. بلال دے دل دے اندر ایمان دا نور سی. اللہ اکبر اللہ. شمع کول رہ کے جڑے رہن زندہ، شمع کول رہ کے جڑے رہن زندہ، سانو اے ہو جائے پتنگاں دی لوڑ کوئی نہیں. شمع کول رہ کے جڑے رہن زندہ، سانو اے ہو جائے پتنگاں دی لوڑ کوئی نہیں. جیڑا توڑ دیوے شریعت دیاں حداں نو، سانو اے ہو جائے ملنگاں دی لوڑ کوئی نہیں. او میاں دل ہووے، او میاں دل ہووے بلال دے دل ورگا، میرے رب نو رنگاں دی لوڑ کوئی نہیں. اللہ اکبر اللہ. رنگ نہیں ویکھدا، روپ نہیں ویکھدا، دل ویکھدا ہے، من ویکھدا ہے، ایمان ویکھدا ہے، محبت ویکھدا ہے. آؤ تانوں کیڑی کیڑی گل دساں میرے بلال دی. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر بیٹھے سن، کم کاج اندر مصروف سن. حضرت عمر فاروق نو دروازے تے دو بندیاں نے آ کے آواز ماری، دو بندیاں نے آ کے بلایا. ہے بھی دوویں سردار چودھری نے، ہے بھی دوویں صحابی نے، ہے بھی دوویں نبی دے یار نے. آ کے کہندے نے اسی عمر فاروق نو ملنا ہے، دروازے تے ٹھہر جاؤ، انتظار کرو. حضرت عمر بیزی نے تھوڑی دیر تو بعد گل سنن گے. اے دوویں دروازے تے ٹھہر کے انتظار پہ کر دینے. تھوڑا جہا وقت گزریا ہے، دروازے تے حضرت بلال آ گئے. آگے کہنے لگے میں عمر فاروق نو ملنا چاہنا. اے آواز حضرت عمر نے اندر بیٹھیاں سن لئی، پہچان گئے اے تا اوہ آواز ہے جیڑی مکے دے پہاڑاں دے اندر گونج دی رہی ہے. حضرت بلال دی آواز ہے. عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اپنا کام چھڑ دیتا، مصروف
مصروفیت چھڈی جلدی دے نال دروازے وال دوڑ لائی حضرت عمر اتنی جلدی اٹھے چادر بھی سنبھالنا یاد نہ رہا حضرت عمر چادر نو گھسیٹ دے آ رہے نالے انج لپیٹ دے آ رہے دروازے تو باہر آئے حضرت بلال نو سینے دے نال لایا حضرت بلال نو اندر لے کے ٹر پے اے جڑے دو بندے پہلے آئے سن انہاں نے اعتراض کیتا کہن لگے عمر اے کیویں دا انصاف ہے اسی تہاڈے دروازے تے پہلے آئے ہاں بلال بعد اندر آئے ساڈی گل نہیں سنی بلال نو سینے لا لے آئے حضرت عمر فرماندے نے او میرے نبی دے یارو آؤ تانوں دساں عمر بلال نو سینے کیوں لا رہے آئے تسی عمر دے دروازے تے پہلے آئے ہو بلال اسلام دے دروازے تے پہلے آیا ہے میں بلال نو سینے تاں لانا میں بلال نو سینے تاں لایا ہے اللہ اکبر اللہ حضرات عید دا دن آیا میرے پاک نبی نے ابو بکر نو نہیں بلایا عمر نو نہیں بلایا عثمان نو نہیں بلایا علی نو نہیں بلایا طلحہ زبیر سعد و زہیر عشرہ مبشرہ نو نہیں بلایا آقا فرماندے نے میرا بلال کتے میرا بلال کتے حضرت بلال نو نال لے کے عید والے دن میرے نبی گھومیا کر دے عید والے دن حضرت بلال نو میرے آقا نال رکھیا کر دے اب ایک جو مکہ فتح ہویا 10,000 دا لشکر میرے پاک نبی دے سامنے کھڑا ہے اذان دا وقت ہویا آقا فرماندے نے کتھے میرا بلال میرا بلال کتھے ہے آ مکے دے بیت اللہ دے اوپر چڑھ جا بلال اج اذان سنا دے حضرات فتح مکہ دے موقع تے میرے بلال دی اذان گونجی ہے جدو بیت المقدس فتح ہویا میرے بلال دی اذان گونجی ہے خدا جے دیوے توفیق بندیا جہان سارا تو پھر لے جا کے ہزارہ مل سن اذان والے بلال ورگی اذان مل سی بلال ورگی اذان مل سی اللہ اکبر اللہ آج اس مسجد دے اندر سیال کوٹ دی سرزمین دے اگر میں او دا ذکر کر رہا ہوں بار بار بلال دے نام دی دہائی دے رہا بار بار بلال دا نام لے رہا اس دے پیچھے بھی میرے بلال دی محبت ہے میرے بلال دا ایمان ہے اتنا مضبوط ایمان ہے اتنا مضبوط ایمان ہے مکے والے ہار گئے بلال جت گیا کلا بلال جتیا اللہ دی قسم میں پورے دعوے دے نال کہہ سکنا وا اج اس تہاڈی مسجد دے اندر اگر اذان آندی ہے اگر نماز ہوندی ہے اج میں کلمہ پڑھیا ہے اج تو کلمہ پڑھیا ہے اس دے پیچھے بھی میرے بلال دا ایمان ہے اگر بلال کولیاں تے نہ لیٹدا اگر بلال قربانیاں نہ دیندا اگر بلال مارا نہ کھاندا اج میں تے تو کلمہ نہ پڑھ دے اللہ اکبر اللہ آج جڑا دین دا پودا جوان ہویا شرق و غرب دے اندر شاخاں پھیلیاں شمال و جنوب اندر شاخاں پھیلیاں اس پودے دیاں جڑاں دے اندر میرے بلال دا خون شامل ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دنیا دا ذرہ برابر لالچ ہے کسے چیز دا تمہ ہے سی صرف اور صرف بلال جدو کلمہ پڑھیا اپنا آپ نبی دے سامنے حاضر کر چھڑیا بلال نے پھر محبت کر کے وکھائی وفا کر کے وکھائی حضرات کہنا آسان ہے بولنا آسان ہے سننا آسان ہے لیکن ایک کڑی کولیاں تے لیٹنا خدا دی قسم ناممکن ہے اور بڑا مشکل ہے قربان بلال دی عظمتوں قربان بلال دی قربانی تو جنہیں کولیاں تے لیٹ کے بھی اپنی آواز نو بند کرنا تے دور ہے ایسا بھی نہیں کیتا حضرت جی ایسا بھی نہیں کیتا
کہندے سی انج کر لے ایسا کر لے اگر تو چھڑنا نہیں نا کلمہ تے پھر ساڈے کناں اندر تیری آواز نہ آوے اپنی آواز نو محدود کر ایسا کر اسی پھر بھی تینوں معاف کر دیاں گے جویں جویں سزاواں دتیاں بلال دی آواز ایسا دی بجائے بلند ہوندی گئی تے مزہ بھی اس بات اندر ہے جدو اغیار دے سینے تے چڑھ کے حضرات توحید نو بیان کیتا جائے اغیار دے سینے تے چڑھ کے جدو رسالت نو بیان کیتا جائے ساڈی جماعت دے مفتی جماعت ساڈی دل جان ساڈی پہچان ساڈی شان حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی انہاں دے نال ملاقات تے نہیں ہوئی لیکن غائبانہ طور تے میں انہاں واسطے بڑیاں دعاواں کرنا حضرات بڑا دل راضی ہویا جدو اغیار دے سٹیج تے جا کے بھی شان صدیق اکبر نو بیان کیتا انہاں دے اسٹیج تے پہنچ کے بھی نبی دے یار غار دی شان نو بیان کیتا دل خوش ہویا مزہ اس بات اندر ہے ایمان اس نو کہندے نے جدو اغیار دے سامنے بھی اپنے محبوب دا ذکر ہوئے جدو اغیار دے سامنے بھی توحید دی بات ہوئے رسالت دی بات ہوئے دشمن دے سامنے اس دی جیل اندر دشمن دے سامنے اس دے ڈیرے تے اس دے کار اندر اس دے جگہ تے جا کے حضرات جدو توحید دا پرچم اسلام دا پرچم حق دا پرچم بلند کیتا جائے اس نو ایمان کہندے نے اس نو جرت کہندے نے اس نو جذبہ کہندے نے دعا کیتا کرو اللہ سانو بھی انج دا جذبہ نصیب فرمائے انج دی ایمانی غیرت نصیب فرمائے حضرات حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا میں جگہ جگہ تے ذکر کرنا اور تو اڈے سامنے بھی ذکر اس وجہ تو کر رہے ہیں حضرت بلال دی اگر دوسری زندگی نو دیکھیا جائے اسلام تو قبل دی زندگی نو دیکھیا جائے کوئی حیثیت نہیں سی کوئی ویلیو نہیں سی کوئی جان پہچان نہیں سی میرے رب نے بلال نو اینے رنگ لائے اینی پہچان دیتی اینی شان دیتی ہجے جنت دے اندر پہنچے نہیں رب نے حوراں دے اندر پہلے تعارف کرا چھڑیا پہلے پہچان کرا چھڑ وہ جنت دیو حورو سن لو جڑی قدمہ دی آواز سن دیاں پئیاں ہو اے کسے غیر دی نہیں اے میرے نبی دے یار بلال دیئے بلال نے ساڈے نال وفا کیتی ساڈے نال محبت کیتی اسی انج رنگ لائے اجے زمین تے چل دے جتیاں دی آواز پہلے پہنچا دیتی محبت کرو تے انج کرو وفا کرو تے انج کرو جویں نبی دے یاراں نے کی اللہ چلدا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا حدیث دا ترجمہ میں کیتا ہے بڑے آسان انداز اندر ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا حبش آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون ہور پیا ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تک آئے لوگ کہندے نے کالا رنگ سونا نہیں ہوندا میں کہ آؤ تو خانو وخاواں کالے رنگ دے اندر جمال کنا ہے کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے او جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر او چلدا کون اے ہور پیا ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا تے بڑا پیارا ترجمہ ہے حشر دہاڑے عرش تھلے نوری ممبر لگے حسن اذان دیور والے سارے ممبراں تے پھب حسن بلال ہوسی بچ وچالے تے باقی سجے کھب حسن آقا پوچھ دے جنت دے اندر او چلدا کون اے ہور پیا
جنتاں دے وچ شور پیا۔ حضرت بلال دی سیرت سن کے کوئی ایمان تازہ ہویا، وہ گرمائش آئی ایمان دے اندر۔ دعا کرو اللہ سانو انہاں دے نقش قدم تے چلائے، حشر والے دن بلال دے قدماں دے اندروں کھڑا فرمائے، انہاں دا ساتھ نصیب فرمائے۔ تے جیڑی میں شروع تو آیت پڑھی، میں آخری 10 منٹ لا کے اپنی بات نو ختم کراں۔ جیڑی میں شروع تو آیت پڑھی جو میرا موضوع سی، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جس نے اللہ دے رسول دی گل من لئی، فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، او لوگ انہاں دے نال ہون گے حشر والے دن جنہاں دے اوپر رب نے انعام کیتا ہے۔ او کیڑے لوگ نے جنہاں دے انعام کیتا؟ من النبیین والصدیقین والشہداء والصالحین، نبی ہون گے، صدیقین ہون گے، شہداء ہون گے، صالحین ہون گے۔ اللہ فرماندے نے جنہ میری گل مننی، میرے نبی دی گل مننی، انہاں لوگاں نو حشر والے دن نبیاں دا ساتھ ملے گا، شہیداں دا ساتھ ملے گا، ولیاں دا ساتھ ملے گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات میں بنیادی گل کرنا چاہنا، عمل دی بنیادی گل کرنا چاہنا۔ سب تو بنیادی چیزاں دے اندر روزہ شامل ہے، زکات شامل ہے، حج شامل ہے، نماز شامل ہے۔ اللہ اکبر اللہ۔ کلمہ پڑھن تو بعد اگر کوئی بندہ روزے تے عمل کرے سال بعد ہے، اگر کوئی بندہ زکات تے عمل کرے سال بعد ہے، اگر کوئی بندہ حج تے عمل کرے، وہ بھی پیسے ہون دے نال زندگی دے اندر ایک دفعہ فرض ہے۔ لیکن نماز ایسی چیز ہے جیڑی ہر دن فرض ہے، ہر حالت دے اندر فرض ہے۔ سفر ہوئے، حضر ہوئے، بیماری ہوئے، تندرستی ہوئے، بارش ہوئے، فضا صاف ہوئے، امن ہوئے، جنگ ہوئے، حضرات امیر ہوئے، غریب ہوئے، مرد ہوئے، عورت ہوئے، چھوٹا ہوئے، بڑا ہوئے، گورا ہوئے، کالا ہوئے، دنیا دا کوئی بھی خطہ ہوئے، صحرا ہون، پہاڑ ہون، حتیٰ کہ سمندر دے اندر، پانیاں دے اندر جیڑی بھی جگہ ہوئے، ایک دن دے اندر 5 مرتبہ اللہ کہندے نے او میرے بندے او 5 مرتبہ میرے نال گل کرو، 5 مرتبہ میرے سامنے سجدہ کرو، 5 مرتبہ تسی حاضری لگواؤ۔ اگر تسی سفر دے اندر ہو، اللہ فرماندے نے تخفیف کر لو، اللہ فرماندے نے رخصت لے لو۔ اگر تسی سفر دے اندر ہو، اللہ کہندے نے سہولت لے لو۔ اگر تسی جنگ دے اندر ہو، اللہ فرماندے نے سہولت لے لو، لیکن نماز نہیں چھڑنی، لیکن نماز معاف کوئی نہیں۔ حضرات اگر کوئی بندہ اتنا زیادہ بیمار ہوئے، بستر تے لیٹے آئے، اٹھ نہیں سکتا، بیٹھ نہیں سکتا، چل نہیں سکتا، اگر کوئی بندہ اتنا بیمار ہوئے، وضو نہیں کر سکتا، پانی نو ہاتھ نہیں لگا سکتا، اگر کوئی بندہ اتنا بیمار ہوئے، بیٹھ کے نماز نہیں پڑھ سکتا، اللہ فرماندے نے شریعت دا قاعدہ ہے وضو تو نہ کر، تیمم کر لے، بیٹھ کے اگر نہیں پڑھ سکتا لیٹ کے پڑھ لے، لیٹ کے پڑھنا بھی مشکل ہے، اشاریاں دے نال پڑھ لے۔ اگر تیرے کو لباس کوئی نہیں، جس حالت دے اندر بھی ہے، اللہ فرماندے نے نماز پڑھنی ہے۔ ارے شامال یا ربا، اے نماز اتنی ضروری کیوں ہے؟ اے نماز اتنی زیادہ ضروری کیوں ہے؟ میرے پاک نبی نے فرمایا ہے، آقا فرماندے نے بین العبد و بین الکفر ترک
الصلاۃ، او میری امت دے لوگوں، مسلمان تے کافر دے اندر فرق نماز کر دیے، مسلمان تے مشرک دے اندر فرق نماز کر دیے، انسان تے حیوان دے اندر فرق نماز کر دیے، دشمن تے مومن دے اندر فرق نماز کر دیے، دشمن تے اللہ دے بندے دے اندر فرق نماز کر دیے۔ حضرات ایتھے ہی بس نہیں ہے، جنتی جنت دے اندر، جہنمی جہنم دے اندر، جنتیاں دا دل کرے گا اسی اپنے یاراں نو ملیے، اپنے رشتہ داراں نو ملیے، جنت ساری تلاش کرن گے، او چہرے نظر نہیں آن گے، لوگ نظر نہیں آن گے، آخر کار رب نو سوال کرن گے، او کائنات دیا مالکا، کائنات دیا خالقا، اسی جنت ساری تلاش کر بیٹھے ہیں لیکن فلانا رشتہ دار نظر نہیں آیا، فلانا یار نظر نہیں آیا۔ اللہ فرمان گے او میرے جنتیوں، او جنت چ نہیں آئے، او جہنم گئے نے۔ اگر تسی گل کرنی ہے میں تہاڈی گل کرا دینا، اگر تسی گل کرنی ہے میں تہاڈی گل کرا دینا۔ اللہ دا قرآن نقشہ بیان کر رہے ہیں، فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اے جنتی جہنمیاں نو سوال کرن گے، اسی دنیا تے اکٹھے سا، ساڈا کاروبار اکٹھا، ساڈا گھر بار اکٹھا، ساڈا محلہ اکٹھا، اسی جنت گئے ہاں تسی جہنم کیوں گئے ہو؟ اے جہنمی کہن گے قالوا لم نک من المصلین، او جدوں اذاناں ہوندیاں سن تسی دکاناں بند کر کے مسجد جاندے، اسی اپنیاں دکاناں سجا کے بیٹھے رہندے، اپنے بیوی بچیاں دے اندر، اپنے یاراں دے اندر بیٹھے رہندے، اسی 20-30 سال 40-50 سال نماز دی فکر نہیں کیتی، رب دی فکر نہیں کیتی، اج ہمیشہ ہمیشہ جہنم پہ سڑنے آ۔ جنتیاں نو سوال کرن گے، جنت دے اندروں پانی دے دیو، او تھوڑا جہا اناج دے دیو، جنت دا تھوڑا جہا پھل دے دیو۔ اللہ فرماندے نو میرے جنتیوں انہاں نال گل نہ کرو، انہاں نال وعدہ نہ کرو، انہاں نو کچھ کھان واسطے نہیں دینا، کچھ پین واسطے نہیں دینا۔ عرشاں والے ربا انہاں دیاں زباناں سکیاں نے، سڑ سڑ کے جسم کوئلے ہوئے نے، انہاں دے خلق سکے نے، اے کھاون گے کی اللہ اے پیون گے کی، آواز آئے گی جنت دے پھل میں سارے دے سارے انہاں تے حرام کر چھڈے نے، اے پانی نہیں پی سکدے، اے پھل نہیں کھا سکدے۔ اگر پیاس لگے گی، اگر پیاس لگے گی تے جہنمیاں دا پی پلایا جائے گا، جہنمیاں دا کچلو پلایا جائے گا، جہنمیاں دا خون پلایا جائے گا۔ اگر کھانے دی طلب ہوئے گی جہنم دے کنڈیاں والے کھانے انہاں نو دتے جان گے۔ اللہ اکبر۔ اور جہنم دے کھانے اللہ معاف کرے، جہنم کو چھوٹی موٹی چیز نہیں، خدا دی قسم ہے اللہ نے بہت بڑی جہنم بنائی ہے، تندور دی شکل بنائی ہے۔ وہ جیڑا ایک واری جہنم دے اندر گر گیا پورا 70-80 سال جہنم دا وہ تلا کے باہر آوے گا۔ تیری زندگی 50-60 سال دی، قیامت دا ایک دن 50,000 سال دا دن ہے۔ نمازاں پڑھن والے عرش دے تھلے ہون گے، نمازاں پڑھن والے حوض دا پانی پین گے، نمازاں پڑھن والے جنت دی سیر کرن گے، نمازاں پڑھن والے اور رب دی رحمت دے حقدار ہون گے۔ بے نمازی بندہ قبر تنگ ہو جانی ہے، بے نمازی بندہ قبر آگ دی بن جائے گی، قبر دے اندر آگ
بھر دیتی جائے گی. بے نمازی بندہ اسلام تو خارج ہے, شریعت تو خارج ہے. بے نماز بندے دا جنازہ پڑھنا وے بعض علماء کہندے نے جائز درست نہیں ہے. بے نماز بندہ اتنا زیادہ رب دی رحمت تو دور ہے, اتنا دور ہے, اس بندے نو سفارش نہیں ملنی, میرے نبی دی شفاعت نہیں ملنی, حوض دا پانی نہیں ملنا, عرش دا سایہ نہیں ملنا. اینا بندیاں دے نال رب نے کلام نہیں کرنا, اینا بندیاں وال رب نے رحمت دی نظر نال ویکھنا نہیں. اینا بندیاں نو قبر دے اندر فرشتے مقرر کیتے جان گے جڑے کوڑے مارن گے, اینا تے سپ مقرر کیتے جان گے, دھویں مقرر کیتے جان گے. قبر دا ایک بچوں اونٹ دے برابر ہے, قبر دا ایک بچوں خچر دے برابر ہے. او جیڑا ایک واری ڈنگ لا دے انسان دا جسم پانی پانی ہو جاوے. اتنے زہریلے بچوں اتنے زہریلے سب اللہ نے قبر دے اندر بے نمازی تے مقرر کرنے نے. چہرے تے نور کوئی نہیں, کاروبار چ برکت کوئی نہیں, اولاد فرما بردار کوئی نہیں, دنیا دے اندر سکون کوئی نہیں, دنیا دے اندر برکت کوئی نہیں, دنیا دے اندر بے چینیاں, کاروبار اندر بے برکتیاں. زندگی ساری اجیرن بنی ہے, زندگی ساری جہنم بنی ہے. اگر تیرا کاروبار بند ہے, اگر تیرے حالات تنگ نے, اگر تو بیمار ہے ڈاکٹر جواب دے دیتا ہے, میں تینو نسخہ دس دیواں, میں تینو شفا دس دیواں. وضو کرنا تیرا کم ہے, مسجد آنا تیرا کم ہے, سجدہ کرنا تیرا کم ہے, سجدے دے اندر سر رکھ کے رب نال گل کرنا تیرا کم ہے. اگر تو 20 سال بعد آویں, اگر 50 سال بعد آویں, عرشاں تو آواز آندی ہے, عرشاں تو صدا آندی ہے. او 50-60 سال مینوں کنڈ کر کے گزار آیا ہے, اج سجدے سر رکھ لے آئی. میری رحمت تیرے تو دور کوئی نہیں, میری رحمت تیرے واسطے اپنے بازو پھیلا کے کھڑی ہے. آواز آندی ہے اللہ دی طرفوں, آواز آندی ہے تیرے رب دی طرفوں. مانگ لے جو تو جانا ہے, تیرا رب ہاں کیوں شرمانا ہے, تے بوے غیراں دے کیوں جانا ہے. کہو لا الہ الا اللہ. اگر کوئی بندہ پریشان ہوئے, اگر کسی بندے نو کوئی بھی پریشانی ہوئے, جاؤ میرا نسخہ ازما لے آجے. اپنے اس بھائی بیٹے دی گل تے یقین کرے آجے. رات پچھلی نو اٹھ کے وضو کر کے مصلے تے کھڑا ہو کے رب دا نام لے کے او سیدھا رب نو مخاطب کر کے, او ربا میں تیرا بندہ, او میں رول گیا, پریشان ہو گیا, دنیا چھڑ دی نہیں, دنیا نے ذلیل کر چھڑیا ہے. اللہ میں کیدا در کھٹکھٹاواں, اللہ میں کیدے در تے جاواں, تیرے تو سوا سننا والا کوئی نہیں. اللہ کی قسم ہے اگر تو سجدے سر رکھ کے ایک واری رب رب پکارے گا, میرا اللہ تینو 10 واری جواب دے گا. میرے ملن تھی لگدا کرایا نہیں, میں کوئی دور محل بنایا نہیں, تے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں. کہو لا الہ الا اللہ. اللہ فرماتے نے خالی ہاتھ آ جا, خالی ہاتھ آویں جولی بھر دیوا, تینو مال اولاد تے زر دیوا, تیرے ہر
मुश्किल हल कर देवा कहो ला इलाहा इल्लल्लाह मैनू लभना क्यों पिया बाने अंदर मैं ते बस ना तेरी जान अंदर ओ जरा सोच ते मार खाने अंदर कहो ला इलाहा। एक बंदा चोरी करके नसिया ते घर दे ने जाग आ गई, दो भाई पीछे लग गया, नसदा नसदा गलियां विचों गुजरदा सामने मस्जिद दा गेट खुला नजर आया, जल्दी नाल मस्जिद वड़ गया, समान साइड ते सुटिया ते जल्दी नाल नमाज शुरू कर। ਉਹ ਨਸਦੇ ਨਸਦੇ ਲੱਭਦੇ ਲੱਭਦੇ ਪਿੱਛੇ ਆ ਗਿਆ, ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਕਿ ਬੰਦਾ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਿਹਾ, ਇੱਕ ਕਹਿਣ ਲੱਗਿਆ ਲੈ ਆ ਆਪਣਾ ਬੰਦਾ ਚੋਰ ਸੀ ਲੱਭ ਗਿਆ ਆਪਾਂ ਨੂੰ, ਦੂਸਰਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹ ਨਹੀਂ ਹੋਏ ਇਹ ਤਾਂ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਿਹਾ, ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਹੇ ਇਹਨਾਂ ਨਾ ਛੇੜ। ਥੋੜੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਪਸ ਚਲੇ ਗਏ, ਜਦੋਂ ਵਾਪਸ ਮੁੜੇ ਨਾ ਤਾਂ ਜਿਹੜਾ ਝੂਠਾ ਮੋਟਾ ਹੱਥ ਬਣ ਕੇ ਖੜਾ ਸੀ ਨਾ ਸਜਦੇ ਡਿੱਗ ਪਿਆ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਿਆ ਵਾਹ ਮਾਲਕਾ अगर झूठे मोटे हाथ बन के खड़े हो जाइए तो फिर भी शर्मा रख लेना है, जे अगर सच्ची तेरे सामने खड़े होइए तो कितनी इस तरह नवाज दे उनके सामने खड़े होके तो देखो जरा, सब तो बड़ा वसीला अल्लाह दे नाल गल करन दा नमाज है। दर बदर ठोकरां खांदे हो, भजदे नसदे हो, बड़े बड़े सियाणियां दे तुसी ਉਹਨਾਂ ਦੀ ਸਪੀਚਾਂ ਸੁਣਦੇ ਹੋ ਜੀ, ਪਤਾ ਚੱਲੇ ਕਾਰੋਬਾਰ ਕਿਵੇਂ ਚੱਲੇਗਾ, ਅੱਜ ਕੱਲ ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਕਿਧਰੇ ਨਾ ਜਾਓ, ਕਿਸੇ ਦਾ ਦਰ ਖਟਖਟਾਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਇੱਕੋ ਦਰ ਹੈ ਜਿਹੜਾ 24 ਘੰਟੇ ਬੰਦ ਹੁੰਦਾ ਔਰ ਉਹਨੂੰ ਖਟਖਟਾਉਣ ਵਾਸਤੇ ਕੁਝ ਕਰਨਾ ਵੀ ਨਹੀਂ ਪੈਂਦਾ। ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜ਼ੁਬਾਨ ਵੀ ਬੰਦ ਕਰ, ਹੋਂਠ ਵੀ ਬੰਦ ਕਰ, ਜ਼ੁਬਾਨ ਤਾਲੂ ਦੇ ਨਾਲ ਲਾ, ਆਪਣੇ ਬਿਸਤਰੇ ਤੇ ਕਮਰੇ ਅੰਦਰ ਬਿਸਤਰੇ ਦੇ ਅੰਦਰ ਰਜ਼ਾਈ ਲੈ ਕੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਲੁਕ ਕੇ ਮੈਨੂੰ ਦਿਲ ਦੀ ਤਾਰ ਦੇ ਨਾਲ ਪੁਕਾਰ, ਮੈਂ ਤੇਰੀ ਫਿਰ ਵੀ ਆਵਾਜ਼ ਸੁਣ ਲੈਂਦਾ, मैं तेन फिर भी जवाब देना। 50-60 साल दे गुनाह जना करके पाप करके रब दे दर ते आवे ते अल्लाह दी कसम रब एक बारी भी बंदे नूं ताना नहीं मारदा, मेना नहीं मारदा होए तू करदा की रहा तो हुण किदे आ गया। अल्लाह कहंदे ने फिर भी मेरा बंदा है आ जा। ते अल्लाह ने ना कुरान अंदर अपने नबी नूं फरमाया मेरा नबी जदों मेरे गुनाहगार बंदे गुनाहगार नमाजी हाजी दी रहमत मायूस नहीं होना, जदों भी आओगे तुसीं रब दा दर खुला पाओगे, जदों भी आओगे ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ 5 ਵਾਰੀ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹਾਜ਼ਰੀ ਨਾ ਦੇ ਸਕੇ ਉਹਦਾ ਫਿਰ ਮੁਕੱਦਰ ਹੀ ਹੋਈ ਹੈ, ਉਹ ਦਰ ਬਦਰ ਰੁਲਦਾ ਫਿਰੇ, ਲੋਕਾਂ ਦੇ ਨਾਲ ਮਸ਼ਵਰੇ ਕਰਦਾ ਫਿਰੇ, ਲੋਕਾਂ ਦੇ ਸ਼ਿਕਵੇ ਸ਼ਿਕਾਇਤ ਡਾਕਟਰਾਂ ਦੀਆਂ ਫੀਸਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਦਾ ਫਿਰੇ। ਇੱਕ ਗੱਲ ਆਖਰੀ ਕਰਕੇ ਮੈਂ ਗੱਲ ਨੂੰ ਖਤਮ ਕਰਨਾ, ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸਿਆ ਜੇ ਡਾਕਟਰਾਂ ਕੋਲ ਸ਼ਿਫਾ ਹੁੰਦੀ ਤੇ ਡਾਕਟਰ ਕਦੇ ਆਪ ਬਿਮਾਰ ਨਾ ਹੁੰਦੇ, ਆਪਣੇ ਬੱਚੇ ਆਪਣੀ ਫੈਮਿਲੀ ਉਹਨਾਂ ਦੀ ਕਦੇ ਬਿਮਾਰ ਕਦੇ ਨਾ ਮਰਦੇ। ਸ਼ਿਫਾ ਕਿਸ ਦੇ ਕੋਲ, وہ چاہے تے نبی نو بیمار کر دے تے چاہے تے فرعون نو شفا دے دے۔ کدے گزر مطابق بھی بہت مشکل، کدے اگے ورتان نو دے چھڑنا، کدے پاٹیاں ٹاکیاں بدن اتے، کدے ریشم گل پان نو دے چھڑنا، دل کرتے پیغمبر نو روگ لا دیں، تندرستیاں فرعون نو دے چھڑنا، تندرست جے کس نو میرا رب رکھے، نہیں اس نو کر کوئی بیمار سکدا، غلط آخ دینے جھوٹ بول دینے کوئی لیخ جمیخ نہیں مار سکدا۔ شفاواں کندے کول نے؟ اللہ دیکھو اگر کوئی بندہ صحیح دلوں سونا وضو کرے تسلی دے نال اور مصلی تے آتے کھڑا ہوتے رب کو شفا منگے۔ سلیمان نبی نکلے بارش منگن واسطے تے واپس مڑ گئے، کہندے نے کیڑی نے دعا کیتی ہے تانوں بارش مل جانی ہے، تانوں دعا کرن دی ضرورت کوئی نہیں، کیڑی دی سن کے رب بارش دے سکدا ہے، تو اشرف المخلوقات تیری سن کے تینوں شفا نہ دے گا۔ وہ مل بھی نہیں منگدا، وہ زیادہ ترلے بھی نہیں کراندا، وہ کہندا بس میرے نال صلح کر لے، میرے والا رخ کر لے، اگے ہدایتاں میں تینوں خود دے دیواں گا۔ اس واسطے میرے بھائیو سب تو بڑا ذریعہ رب نو راضی کرن دا، رب دے نال ملاقات کرن دا، کلام کرن دا نماز ہے۔ جڑا بندہ نماز چھڈی بیٹھا ہے وہ دنیا جہان دیاں برکتاں چھڈی بیٹھا ہے۔ جس دے کول نماز ہے کاروبار ہوے نہ ہوے 50-60 سال گزر جان گے، ایتھے بڑے بڑے فقیر بھی لگے گئے تے بادشاہ بھی لگے گئے، نماز والا بندہ ایتھے بھی کامیاب اوتھے بھی
کامیاب ہے انہوں دل دا سکون بھی ہے جسم دا سکون بھی ہے اللہ کو دعا کیتا کرو اللہ سنو 5 وقت دا نمازی بنائے ساڈا نبی ایڈا سونا ایڈی شان والا ہے تے میرے نبی نے فرمایا جڑا نماز پڑھے گا او ساڈی امت دے اندروں جڑا نماز نہیں پڑھدا امت دے اندر ہے شامل ہے اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے جی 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 السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ دے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مجلس میں صحابہ کرام بیٹھے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابیوں دنیا دے تے جدوں جنت دے باغ چوں لنگو تے اوتھے بیٹھ جایا کی کہندے نے دنیا دے تے جدوں جنت دے باغ چوں لنگو تے اوتھے بیٹھ جایا کر صحابہ کرام کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت دے جنت دے باغ ہوئے ایمان والے نیک عمل والے اللہ دی رحمت نال جنت جان گے تے دنیا دے جنت دے باغ کتھوں آ گئے اللہ نے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس وقت